رجوکا صاحب، دھکے چ طاقت ہووے، دھکا نہ دئیے۔ طاقت ہوندیاں زور نہیں لایا تے حکم بیٹھے من ربائی نہیں۔ دنیا اتوں پیاسے ٹر گئے تے دین دنیا دے۔ رجوکا صاحب، نو ٹینشن، ٹینشن دینے کا ہے، لینے کا نہیں۔ ہاں، ٹینشن دینے کا ہے۔ اوہناں بندے کول بہندے کیوں جے؟ کلے بہہ جاؤ۔ جیہڑا بیلی کم نہ آوے، اوکھے سوکھے ویلے ایسے بیلی نالوں بہتر یار اکیلے۔ کافی دوست اکٹھے ہوئے ہاں۔ ساڈے بابائے پنجاب، ساڈے بہت پیارے اور ساڈی یوتھ واسطے موٹیویشن ہن ساڈے بزرگ رانا نصیر صاحب کول۔ تے اج رانا نصیر صاحب کول اسی سارے جیہڑے دوست ہیں، اسی بیسیکلی انہاں بزرگاں کولوں انہاں دی دانائی دا فیض لین واسطے حاضر ہوندے ہاں۔ اسی سارے فرداً فرداً دوست جیہڑے بیٹھے آں، اسی انہاں توں سمجھ لین لئی، انہاں توں شعور حاصل کرن لئی رانا صاحب کول آئے آں۔ اللہ رب العزت، میری تاں ہمیشہ توں دعا ہے، کیونکہ میں کافی دناں توں، انہاں دی مہربانی ہے، شفقت ہے میرے تے کہ میں حاضر ہوندا اور مینوں بہت اچھا رسپانس ملدا ہے۔ مینوں اپنے بزرگاں توں وی زیادہ پیار ایتھوں ملدا ہے جی۔ تے اللہ رب العزت رانا صاحب دی عمر دراز فرمائے جی۔ میں بڑا شکر گزار ہاں رانا صاحب دا۔ آؤ رانا صاحب نال اج گل بات کردے ہاں۔ رانا صاحب، ساڈے کول اک ایسے کیٹیگری دے وی انسان پائے جاندے نیں کہ اسی اگر 5 منٹ اوہناں کول بہہ جاویے تاں اتنیاں اک نیگیٹو گلاں یا اتنیاں اک ساڈے تیرے کول نہیں پائے جاندے۔ میری گل سن لا، ایہہ کھچاں دے تھیہ بھرے آ، تے اوہ تیرے کول نہیں پائے جاندے، ایتھے بہتے ہونے اوتھوں۔ صحیح۔ جے روگ پرانا ہے ذرا دیر لگے گی، ایہہ ایتھے اس توں زیادہ ہونے آ۔ توں جتھے وی جائیں گا نا۔ جی۔ اوہ اک بندہ گیا، شام the time تے اوہنوں نھیرا ہو گیا۔ اس آکھیا میں رات رہنا، اس آکھیا اک مائی آ اوہ رکھدی، اوتھے ٹر جا۔ اوہ اوتھے گیا تے اوہنے کہیا السلام علیکم، اوہنے کہیا بسم اللہ کراں پت، اوہنے متھا مُتھا چمیا تے آٹا پئی گنھدی سی۔ اوہنے کہیا پتر دا خیال رکھیں، میں پانی لے آواں۔ تے اوہدا خیال آ گیا پچھے ماں کی کردی، پیو کی، کاں کول تے آٹا لے گیا۔ اوہنے آن کے لفظ اوہنوں بھیڑا بولیا، اوہنے تے ہور بولیا۔ اوہنے کہیا جا وے کھچ دیے کھچے۔ اوہدا ناں پچھے ایہہ سیگا تے اس ناں توں تنگ ہو کے آیا سی۔ اوہنے کہیا بی بی تینوں میرا ناں کہندا؟ اوہنے کہیا تیرے کم کھچاں والے۔ ایہناں لوکاں نوں اگنور کریدا بھائی جان۔ جی۔ توں میری بات سن، ایتھے تینوں میں دس دے تے گھر بھر جائے گا۔ توں سیڑھی تے مار۔ امریکہ لوکی گالاں کڈھدے آ، تسی نا ٹاور تے، ٹاور نوں کرنٹ لا کے تے اوتھے کہو وی آ ویزا امریکہ دا۔ لوکاں رات ہی چل جانا چڑھن واسطے اوتھے۔ صحیح گل۔ رجوکا صاحب، دھکے چ طاقت ہووے، دھکا نہ دئیے۔ طاقت ہوندیاں زور نہیں لایا تے حکم بیٹھے من ربائی نہیں۔ دنیا اتوں پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائیں۔ میرا مولا حسین، رب کعبہ دی قسم، جنات کھلوتے رہے نیں۔ حکم کر حسین۔ میں کہیا نہیں، حسین لڑن نہیں آیا۔ دھکے چ طاقت ہووے، جدوں شمر اوتھے گیا، لوکاں دروازے بند کر لئے۔ لوکاں دروازے بند کر لئے تے زین العابدین سرکار نوں پتہ لگا بھئی شمر آیا ہے۔ آپ نے اس واقعے توں بعد دروازہ نہیں کھولیا، آکھیا دروازہ کھول دو ڈیرے دا۔ کھولیا، بٹھایا، کھانا کھلایا۔ میری بی بی زینب پاک سلام اللہ علیہا سرکار نوں پتہ لگا بھئی اوہ آیا۔ آپ نے فرمایا اونے دن کھانا میں بناواں گی جنے دن مہمان ایتھے، قربان جاواں تیرے تے، تیری شان توں اہل بیت۔ جدوں کھانا کھایا تے اوہنے آکھیا جی پہچانیا؟ میرے زین العابدین تھوڑے جیہے مسکرائے، اوہنے کہیا تینوں نہیں پہچاننا، توں کی بھل رہیا؟ اوہنے کہیا اسی کی کیتا؟ اوہنے کہیا تیرا خون سی، ساڈا خون۔ اوہ تیرے خون دی ونڈ سی، توں تے ساڈے، اوہنوں بے غیرت وی نہیں کہیا، لفظ وی اوٹ پٹانگ نہیں بولیا۔ اوہنوں اہل بیت کہندے آ۔ بھائی جان، میری بات سن، صدقے جاواں۔ جدوں ٹائم آیا تے میرے مولا حسین فرمایا کہ یار، میں تے لڑن نہیں سی آیا، مینوں تے دھوکھے نال بلایا گیا تے لگدا جنگ ہن گاٹے فٹ ہو گئی، لڑنا پینا تے جنہے جانا ٹر جاؤ۔ اوہ نہیں گئے۔ چراغ دا دور سی تے میرے مولا حسین، میں قربان ہو جاں تیری نعلین مبارک توں، فرمایا چراغ بند کر دے، شاید لوک شرم دے مارے نہیں جاندے۔ آپ نے فرمایا جاؤ، چل جاؤ حسین، وعدہ کردا میں تہانوں جنت لے داں، فیر وی جنت لے دیاں گا۔ ٹھیک ہے، اوہنے 36 ملکاں سدے، میرا حسین تے گھلاؤندا رہیا وا بھئی یار ٹر جاؤ یار، لڑنا نہیں گا۔ سانوں تے یار اک امن دا پیغام ملیا نا۔ جی۔ تے رجوکا صاحب، نال آکھیا بھئی تسی میری محفل چ آئے او، جاؤ جنت لے دیاں گا۔ رجوکا صاحب، اوہناں لوکاں دی اک تے بات نوں کدی محفل چ رپیٹ کر کے دسنا نہیں۔ کھچ بندے دی بات نوں تسی رپیٹ کرو گے، اوہدا ناں ویکھو، ناں میرے حسین دے نال اس بے غیرت دا وی آؤندا ہے۔ پر جو شان اوہدی آ، ساڈے تقریر کرن والا تے اک میں سوال کرنا، اوہدا بار بار ناں لیندے اس بے غیرت دا۔ تسی مولا حسین دی شان بیان کرو، اس بے غیرت دا ناں کیوں لیندے او؟ کیوں نہیں عزت دیندے او بے غیرت نوں؟ تسی میرے مولا حسین دی شان بیان کرو، اس بے غیرت دا بار بار ناں لین گے۔ پیسے لینے نا۔ جی، جی۔ تسیں مخالف دا ناں لؤ گے، اوہنوں عزت دے رہے او۔ اگنور کر دیو، لفظاں نوں اگنور کر دیو، پر میں جاندا ای نہیں۔ اوہ تے اڈیکن ڈیا کہ میرے خلاف کوئی گل کرے، میری گل بنے۔ اوہ جیہدی گل ہووے تے کسے دی گل نوں کٹدا نہیں پت۔ وزن والے بندے تے گل، دانشور بندے گل کردے ہون نا تے بندے فاتحہ کہنا تے اوہ ایہہ نہیں کہندے دعا منگو۔ میرے کئی جھوٹ نوں جتی نہیں لاؤندے، دعا منگو۔ سارے گل کردے او تے سن لا۔ حکم ای نہیں گا ایہہ۔ حکم آ پہلاں گل اگر اچھی ہووے، گل نوں سنو۔ صحیح۔ ست جنے آؤندے آ تے ستے ای دعا، وی جیہنے اگے کہیا اوہ دعا، اوہ گال کڈھی، اوہ ستاں دی ہو گئی۔ انسانیت ہے نہیں، تربیت ہے نہیں۔ جوکھا صاحب، ایہو جیہے بندے دی گل نوں کدی رپیٹ نہ کرو۔ شیخ سعدی رحمۃ اللہ علیہ سرکار نے، اک بندہ آہندا، تہانوں فلانا بندہ گالاں کڈھ لیا، آپ نہیں بولے۔ فیر آکھیا فلانا بندہ گال، اوہنے آکھیا، یار توں میرے سامنے میرے سینے خنجر مارنا، اوہنے پتہ نہیں کڈھی کہ نہیں کڈھی۔ کیا بات۔ جیہڑا بندہ تہاڈے اگے گل کہندا، تہاڈا دشمن آ، ایہدا مطلب اوہ ساڈے دشمن نوں ملیا جا کے۔ اوہدا تہانوں پیغام دے رہیا نا، اوہدے نال اوہ بے غیرت کون آ؟ جیہڑا بندہ آہندا تیرے بندے خلاف بڑے، کتی دا پتا توں خلاف آ۔ توں آن کے مینوں دسن ڈیا، جدوں اوہ کہہ رہیا کہ میں آپے جواب دے لاں گا۔ ایہدا مطلب میرے دشمن نال تیرا تعلق آ، میرے دشمن نوں ملدا اے۔ پر کوئی نہیں، میرا رب اودھر کہہ رہیا وا، جو میں چاہنا اوہی ہونا۔ ساری دنیا رل کے تیرا برا کرنا چاہوے، نہیں کر سکدی۔ بھائی جی، نہ ڈانگاں، نہ بندوقاں، نہ سرمایہ، نہ بنگلے، نہ کوٹھیاں، نہ گڈیاں، نہ کاراں، نہ واسطہ ورلڈ لیول تے۔ اکو ای ورلڈ لیول میرا رب۔ اوہ توں وڈا کوئی، میری ماں نے کہنا، ہر اک تے ویکھ جانا۔ میں کہیا، ماں، میرے رب توں وڈا آئے گا تے برا کرے گا؟ میرا رب میرے نال آ۔ میرا رب میرے، جنا چر مولا میرے سر تے کھڑا، کسے دی کی مجال اے کوئی راہ روکے۔ میرا رب میرے نال۔ جدوں میرے رب توں وڈا آئے گا، اوہنے بہانے نہیں دتا، تے فیر آئے گا کتھوں یار؟ جیہنے پیدا کیتا، مارے گا، کوئی سالا لگدا؟ ایہہ میرے مالک دے کول آ، یقین رکھ لو ایس گل تے، میرے مالک دے حکم توں بغیر ککھ نہیں ہلنا۔ ایہہ کچھ نہیں ہوئے گا۔ بالکل ایہو جیہے لوکاں کول بہو نہ۔ ویکھ آ بہنے آں۔ دیکھ چودھری جوکھا صاحب، ہتھ وی کیارے نوں پانی آ۔ کسے بندے گولے دی جرأت نہیں میرے کول بہہ کے کسے مخالف دی گل کر کے۔ میں چلے جانا بندہ، اوہنوں پتہ نہیں سندا، میں بے غیرت آں۔ میرے کول بہہ کے ایہدی گل نوں کہ جا، جا کے دفع اوتھے جا کر اوہدے نال۔ جدوں میں ساہ دینا، جدوں میں تن گلاں کرنیاں، او یار میں شبیر کول گیا، اوہنے تے آپے دسنا۔ طبیعت ہو گیا۔ اوہ تے اڈیکن ڈیا وا وی ایہہ گل چھیڑے شبیر دے مخالف آ۔ جدوں میں کہیا، میں ایتھے کل اک بندہ آیا، میں کہیا یار جیہدی گل کرن لگا کول نہیں گا، جے کول ہوئے گا فیر جواب دیواں گا، آپے ہٹ گیا۔ اسیں غلط آں یار، جدوں اسیں لچک دینے آں۔ میں 15 اوتھے تیرے پنڈ چ جانا میں، تے میں جو لا کے لوکاں نوں جا کے پچھنا رجوکا کیہو جیہا، تے ہر بندے نے فیر اپنا کمنٹ تے دینا وی چلو تیری میری دعا سلام آ، جے تیرا میرا جم جائے گا۔ ایہہ دنیا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں معاف نہیں کیتا، ایہہ تے خدا نوں نہیں توبہ نعوذ باللہ منیا لوکاں، جیہڑے غیر مسلم آ۔ ٹھیک آ پت؟ تے جے توں کسے بارے تحقیقات کر رہے، لوکاں فیر اپنے کمنٹ تے دینے ای آ۔ جے توں پچھ کے تصدیق کر کے تعلق بنا تے اپنے گھر بہو۔ توں اپنے آپ تے ویکھ لے، خرے میں کنا برا، میں اینا برا واں، میرے توں بہتا گند ای کسے دے اندر نہیں گا تے برا میں لوکاں۔ صاحب، نو ٹینشن، ٹینشن دینے کا ہے، لینے کا نہیں۔ ہاں، ٹینشن دینے کا ہے۔ اوہناں بندے کول بہندے کیوں جے؟ کلے بہہ جاؤ۔ جیہڑا بیلی کم نہ آوے، اوکھے سوکھے ویلے ایسے بیلی نالوں بہتر یار اکیلے۔ کلے بیٹھو، مرد ہون دی نشانی اے۔ کلا بہنا مرد ہون دی نشانی اے۔ کلا جدوں بندہ بہندا، اودوں اوہدا ذہن چلدا اے۔ اودوں اللہ پاک نوں یاد کرو، اللہ پاک اگے رووو کہ اللہ پاک میری مدد فرما یار، ایہہ ساری دنیا میرے خلاف اے، میں تے تیرے آسرے تے بیٹھا۔ خدا دی قسم ہوندا ای نال آ، اوہ دعا منگاؤندا اے جدوں اوہنے قبول کرنی ہووے۔ کوئی آہندا میں نماز نہیں پڑھی، او سالیا توں نہیں پڑھی، اوہنے پڑھائی نہیں۔ اوہنے تینوں توفیق توفیق نہیں دتی۔ توں رو تے سہی، توں واجاں مارن ڈیا، دس مینوں کی کم؟ اوہ سن نہیں ڈیا نا کہ میرا نصیر میری تبلیغ کرن ڈیا۔ میرا رب میرے نال آ جیہڑا پوری دنیا نوں ونڈدا۔ تے جدوں میں منگنا، مینوں کلمہ نصیب، میں نا ربا میرے توں بہتا دے، توں رب آ، تیرے معیار دا ای منگنا۔ ساری دنیا نوں دے تے ایتھوں تے تیرا معیار شروع ہوندا وا۔ ختم کتھے ہوندا، میرے نبی پاک نوں پتہ۔ نبی دی کی شان آ، میرے اللہ نوں پتہ۔ ایہناں کول تے علی پڑھ ای نہیں ہویا، علی پڑھ لیندے رب تے آٹومیٹک پڑھیا جانا۔ علی پاک نے پانی چ عکس ویکھ کے فرمایا، "اوئے کاش تینوں علی پڑھ لیندے لوک۔" علی پڑھ ای نہیں ہویا۔ اوہنے کہیا، "تے میں اللہ ہاں پر کلا ہاں، پر سوہنیا تیرے بوہے توں ملدا بڑا سولا۔" ایہہ گئے نہیں اوتھے، ڈائریکٹ جاندے نا۔ جوکھا صاحب، چھوڑ دو۔ ہاں، اوہنے کہیا، "جس نے ڈانس نہیں کرنا، جا کر اپنی بھینس چرائے۔" ایہہ دنیا زندہ دلوں کی ہے۔ صحیح۔ دل کالے نہیں چلدے، رنگ کالے چل جاندے۔ تہاڈے چہرے تے مسکراہٹ رکھو، دکھاں نوں دروازے دے اندر رکھو۔ ایہہ ہر گھر دا اکو ای مسئلہ اے۔ نونہہ وی ناراض آ، پت ناراض آ، دھی ناراض، ایہہ چلدے رہنے آ۔ غریبی امیری چلدی رہنی۔ جے تسی چہرے تے، ہن تسی آہندے میں گل رون والی کر دوں گا، پراں دفع کرو، تاں آپ ای روئی جاندا۔ میں خرے تہاڈے توں کنا کو پریشان آں۔ صحیح۔ لیکن میرے کول رب نے بندے بھیجے نیں صلاح واسطے، تبلیغ واسطے۔ میں تبلیغ کر رہیا، میں خوش آں اپنے رب تے۔ صحیح۔ اپنے گھروں چوں باہر نکلو، منہ تے مسکراہٹ رکھو۔ شان مارے دوسرے کو، بے شان مارے آپ۔ ماں نے کہیا، نونہہ نوں دھیے روندی نہیں؟ اوہنے کہیا، ماں روندی، میرا منہ ای ایداں دا۔